اے جڑی وجدان ویڈیو ریکارڈ ہو رہی ہے، اسے واسطے ریکارڈ کی جاندی ہے کہ اے باہر دے ممالکہ تک نبی دے غلام سن کے ایک بھی بندہ رائے راستے آ جائے، جتنے مہمان چل کے آئے اس ویڈیو نو کوئی سن کے، اور اے ساڑھے جوید چراہی صاحب بڑی محبت فرماندے نے، انہاں دے نال لوگ رابطہ کر دیندے نے اور اپنے اپنے تاثرات کو بیان کر دینے، بڑے بڑے علماء دے خطابات اس انہاں دے چینل دوتے چڑھ دے پے نے۔ اللہ انہاں نو بھی برکت عطا فرمائے۔ توجہ میرے پر رکھنی ہے، مصطفیٰ کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں، حضور دی بارگاہ دے اندر ایک مرتبہ جبریل علیہ السلام آئے، جے تساں محبت نہ بولنا تے میں پھر تقریر کرنی ہے۔ جبریل علیہ السلام آئے تے جبریل مصطفیٰ دی بارگاہ دے اندر ایک جملے دا میں ذمہ دار، کیونکہ ہونتے کوئی گنجائش کوئی نہیں، اے جڑی ریکارڈنگ ہوندی ہے، انج کہہ لو کہ تو گل منو کڈ تے میں تینوں پنڈو کڈاں، ممبر تے بیٹھ کے پکی تے پیٹی گل دینی پیندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، جبریل حضور دی بارگاہ دے اندر آئے تے جبریل علیہ السلام نو میرے مصطفیٰ نے پوچھیا، جبریل ذرا دس سے صحیح کیڑیاں چیزاں دا تو شمار کر سکنا ہے؟ تے جبریل علیہ السلام مدینے دے تاجدار دی بارگاہ دے اندر عرض کیتی، سونے مدینے دے ماہیا آقا، اے آسمانہ دوتے جتنے بھی ستارے نے، انہاں ستاریاں دی جتنی تعداد ہے، آقا جبریل نو رب نے انی طاقت عطا فرمائیے کہ جبریل انہاں ستاریاں دا شمار کر سکدا ہے۔ دوسرے جملے، جبریل اور کڑی چیز دا شمار کر سکنا ہے؟ جبریل علیہ السلام نے بارگاہ رسالت دے اندر عرض کی تھی، آقا رب نے منو اتنی قدرت عطا فرمائیے کہ زمین دے ہوتے جتنے بھی درخت نے، انہاں درختاں دے ہوتے جتنے بھی پتے نے، آقا رب نے منو اتنی طاقت عطا فرمائیے کہ جبریل انہاں درختاں دے پتیاں دا شمار کر سکتا ہے۔ حضور مسکرائے، میرے مصطفیٰ نے فرمایا، جبریل اور کیڑی چیز ہے جنہاں تو شمار کر سکنا ہے؟ نبی دے غلاموں جملے سنے آجے، جبریل علیہ السلام نے بارگاہ رسالت چرچ کی تھی، آقا جبریل نو رب نے اتنی طاقت عطا فرمائیے، اتنی ہمت عطا فرمائیے کہ دنیا دے ہوتے جتنی ریت، جتنے صحرات، جتنے دریا، جتنیاں نہراں، انہاں نہراں دے اندر جتنی بھی ریت ہے، جبریل نو رب نے اتنی طاقت عطا فرمائی، اتنی قوت عطا فرمائی کہ جبریل انہاں سارے دریاواں دی ریت دے ایک ذرات شمار کر سکتا ہے۔ نبی دے غلاموں جملے سنے آجے، میرے مصطفیٰ مسکرائے، حضور مسکرا کے کہندے نے، جبریل اے ساریاں چیزیں ایک پاس ہے، جبریل تو ساریاں چیزیں دا شمار کر سکنا ہے، لیکن مدینے دے تاجدار دی بارگاہ ذرا اے تے دس کوئی ایسی چیز بھی ہے وے جدا تو شمار نہیں کر سکتا؟ ہن میں جملے جڑے دے لگا، اور جملے سنے آجے، جبریل علیہ السلام نے عرض کی، آقا ایک چیز ایسی ہے وے جدا جبریل شمار نہیں کر سکتا۔ میرے مصطفیٰ نے فرمایا، جبریل کہہ ایسی چیز ہے؟ جبریل کے اندر نے آقا ملک پاکستان دے اندر کوئی ہوئے، یورپ دے اندر ہوئے، انگلینڈ دے اندر ہوئے، ساؤتھ افریقہ دے اندر ہوئے، دنیا دے جس بھی کونے دے ہوتے تاڑا غلام، تاڑے نال محبت کرن والا، آل نبی نال محبت کرن والا، اصحاب نال محبت کرن والا، جملے سنیا جے، جبریل کے اندر سونا دنیا دے جس بھی کونے دی ہوئے، جس بھی مقام دی ہوئے، جس وقت محبت نال تاڑی ذات دے درود پڑھ دے، بابا جملے ضائع نہ کریا جے، تاڑی ذات دے درود پڑھ دے، جس وقت محبت نال اور تاڑی ذات دے درود پڑھ دے، اس وقت دے اندر اللہ دی رحمت دیاں تجلیات دی اس بندے دوتے بارش ہوندی ہے۔ آقا میں ساری چیزاں دا شمار کر سکنا، لیکن جس وقت تاڑا غلام تاڑی ذات دے درود پڑھ دے، اللہ دی طرف جڑیاں دیتے رحمت نازل ہوندی ہے، جبریل انہاں رحمت دی بارش دا شمار ہی نہیں کر سکدا۔ اللہ یا رسول اللہ، فرمایا سونا جبریل ہر چیز دا شمار، یہ تو میں مختصر بیان کیتا ہے، درختان دے پتے، ریت دے ذرات، فرمایا جبریل نو رب نے انی قدرت عطا فرمائیے کہ میں ہر چیز دا شمار کر سکنا۔ میرے مصطفیٰ نے فرمایا، جبریل کوئی ایسی چیز بھی ہے جدا تو شمار نہیں کر سکتا؟ عرض کی تھی، آقا جس وقت تاڑا غلام محبت نال تاڑی ذات تے درود پڑھ دے، اللہ دی طرف جڑی رحمت دی تجلیات دی بارش اس بندے دوتے نازل ہوندی ہے، جبریل اس رحمت دی تجلیات دا شمار ہی نہیں کر سکتا۔ کہ ایسا مسلمانوں
نبی دے غلاموں منو تے تینو رب نے شانہ عطا فرمائیاں جڑی گل دا منو کم ہویا گل سن لو تے دعا والے پنڈے آئیے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں خالق کائنات نے والدین نو بڑیاں شانہ عطا کیتیاں میں جڑی قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا خالق کائنات نے فرمایا اللہ نے تھے اپنی عبادت حکم دیتا میری عبادت کرو نال ہی رب کائنات نے متصل فرما کے فرمایا والدین اتے احسان کرے آجے رب العالمین ایتھے اپنی عبادت حکم نماز پڑھن دا حکم قرآن پڑھن دا حکم اللہ اپنی عبادت دا حکم دیتا ہے رب العالمین چاہی دے سی تو اپنی صفات بیان کردہ رحمان ہونا بیان کردہ رحیم ہونا بیان کردہ جبار تے قہار تے غفور الرحیم ہونا بیان کردہ لیکن اللہ ایتھے تسا اپنی صفات نو بیان نہیں کیتا والدین دے اتے احسان کرن دے ذکر نو متصل فرمایا ہے جس وقت سوال کیتا نا عالم تصورات دے خیالات دے اندر جا کے آواز آئی پریشان ہون دی لوڑ نہیں جواب اسی دے دینے ہاں اسی اتھے اپنی عبادت دا حکم دیتا ہے تے نالی والدین دے ہوتے احسان کرن دے ذکر نو متصل فرمایا ہے رب کائنات نے فرمایا اگر کوئی بت دی پوجا کرے کہ او دا ٹارگٹ میں وہاں میرے مد مقابل لیا کے بت دی پوجا کرے گا اگر کوئی سورج دی پوجا کرے کہ او دا مد مقابل میں وہاں رب کائنات نے فرمایا جنوں بھی کوئی ماند ہے او میرے مد مقابل لیا کے ماند ہے منو تے ہر کسے نو مننا پوے گا لیکن دنیا والو سن لو والدین دو تے احسان کرن دے ذکر نو متصل فرما کے رب کائنات نے دسی ہے جدے والدین او دے تے راضی ہو گئے سمجھ لے خدا بھی او دے تے راضی ہو جائے گا سونا مصطفیٰ بھی او دے تے راضی ہو جائے گا فرمایا جس دے ہوتے بھئی اے لنگر ہوں بس کر دیو ذرا اے 2-4 منٹ دے اندر منو گفتگو نو سمیٹ لین دیو اے جتنا لنگر آگیا ہے بہت زیادہ ہو گیا ہے تسی محبت فرماؤ تو ذرا بولو سبحان اللہ رب کائنات نے فرمایا توجہ میرے والے ہے ڈاٹ کے اللہ نے فرمایا رحمان رحیم ہونا جبار ہونا قہار ہونا میں تھے اپنی صفات کا ذکر نہیں کیتا والدین دوتے احسان کرن دے ذکر متصل فرما کے انہا دنیا والے انہوں میں دسنا چاہنا دنیا والو جڑا چاہندے ہو کہ ساڑھا خدا ساڑھے تے راضی ہو جائے سونا مصطفیٰ ساڑھے تے راضی ہو جائے پھر اپنے والدین نو راضی کر لیا جائے جیدہ والدین ہو دے تے راضی ہو گیا سمجھ لو خدا بھی ہو دا راضی ہو جائے گا سونا مصطفیٰ بھی راضی ہو جائے گا اب جو نقل جملے سنے آجے نبی علیہ السلام دے غلاموں رب کائنات نے والدین نو شانہ مقام رتبے کی عطا فرمائی تے بابا جڑا انہاں دو ہستیاں دے نال پیار کر لیندہ ہے پھر رب انہاں نو شانہ ہی بڑی عطا فرما چھڑتا ہے آؤ سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جڑا والدین دا نافرمان ہوئے پہلے میں گل سناواں گا کہ جڑا والدین دا نافرمان ہے اگر بیت اللہ دے اندر بھی چلا جائے تے مدینے والا قبول نہیں فرمائے بابا جی مسجد بڑی دور دی گل نمازاں متقی پرہیزگار یہ ساریاں چیزاں ضروری نے بہت ہی ضروری نے انہاں بغیر گزارا کوئی نہیں لیکن والدین دی خدمت والدین دا ادب والدین دا احترام جس بندے دے والد سینے دے اندر والدین دا ادب احترام کوئی نہیں او دیاں نمازاں بھی قابل قبول کوئی نہیں ہو دا روزہ رکھنا بھی قابل قبول کوئی نہیں ہو دا حج کرنا بھی قابل قبول کوئی نہیں میں اپنی گل نہیں سنان لگا آؤ میں اللہ دے ولی دی گل سناواں اللہ دے ولی حضرت مالک بن دینار بیت اللہ دا طواف پہ کر دینے توجہ میرے والے ہے ڈٹ کے ذرا بولیا جو سبحان اللہ بیت اللہ دا طواف پہ کر دینے طواف کر دیا لبیک اللہم لبیک دیا صدامہ بلند نے حضرت مالک بن دینار دینا کان چی آواز پئی کوئی بندہ بولتا لبیک اللہم لبیک لیکن اگو آواز ہوندی ہے لا لبیک حضرت مالک بن دینار بڑے پریشان ہوئے چل دیا منظر کشی پہ کر دینے میں ویکھاں کیڑا بندہ ہے جڑا لبیک تے اللہم لبیک دیا صدامہ بلند کرتا ہے لیکن بیت اللہ چو آواز پہ ہوندی ہے لا لبیک تیرا کوئی آنا قبول نہیں تیرا کوئی طواف کرنا قبول نہیں حضرت مالک بن دینار دوڑ دینا بیت اللہ دے قریب گئے تے جا کے ویکھیا ایک بندہ ہوتے چادر لئی ہوئی ہے ہاتھ کٹیا ہویا ہے تے لبیک اللہم لبیک دیا صدامہ بلند نے لیکن بیت اللہ چو آواز آئی لا لبیک حضرت مالک بن دینار نے پھڑیا آپ فرماندے نے جوانہ رک جا جس وقت پوچھیا تو لبیک دیا صدامہ بلند کرنا ہے اگو لا لبیک دی آواز ہوندی ہے داستے صحیح کیڑا عمل کیتا ہی اکھاں نم ہو گئیاں کہندہ حضور ہے جڑا ہاتھ کٹی ہے شراب دے اندر مبتلا ساں شراب پیتی سی رمضان دا مہینہ تے ماں جس وقت اپنے گھر آیا
ماں نو میں آکے آکھے اماں جی روٹی چاہی دیئے بھوک بڑی لگی ہے. ماں کہنے لگی پتر رمضان دا مہینہ تعظیم کر ادب کر احترام کر. تے جس وقت میں ماں کو روٹی بیٹا رمضان دا مہینہ ہے اس مہینے دی تعظیم کر بے شک تو روزہ نہیں رکھے یا کہندہ قبلہ جس وقت اینی گل ہوئی اتنی گل کی تھی تے منو کہ میں کیڑا عمل کر بیٹھا کہندہ جی میں انج کر کے اپنا ہاتھ کٹ لیا. حضرت مالک بن دینار کہندے نے چل پھر آج اپنی ماں کو معافی لے کے آج ماں نے معافی دے دیتی بیت اللہ بھی معاف فرما دے گا. بابا ان جملے سنے اجے مہربانی ذرا جے توجہ ہے تے پھر ذرا ڈٹ کے بولی اجے سبحان اللہ. اب میں تے گلی گلی جا کے جی والدین دی شان تے ہوکا پیا دینا ایک بھی بندہ رائے راستے آ جائے رب کعبہ دی قسم ہے اے شانہ مقام رتبے مل دینے والدین نال پیار کر لو اللہ مقام عطا فرما چھڑ دا جے. آؤ بابا جی ذرا توجہ فرمایا جے جس وقت نبی علیہ السلام دے غلاموں نوجوان حضرت مالک بن دینار دے نال چلی آئے چل دیاں اپنے مقام تے آ گیا آ کے ان دستک دیتی ہے. اندرو بوٹی جی مائی بول کے کہندی آن والیا کون ہے کہندہ اماں میں تیرا پتر آیا ہوا اماں جی میں تیرا لال آیا ہوا. ماں اندرو بول کے کہندی ہے بیٹا تسی نال چل کے آ گئے تسی نال چل کے آ گئے میں اماں نے نو معاف فرما چھڑے. جی اے ماواں دے دل بڑے نرم تے بڑے عریض ہوندے نے. ایک واری والدین نال پیار کر کے دیکھو والدین دے نال محبت کر کے دیکھو والدین نال محبت کر کے دیکھو رب کعبہ دی قسم زندگی دا بیڑا پار ہو جائے گا. آخرت دا بیڑا پار ہو جائے گا. اساں دنیا نو روندیاں ویکھیا تڑپدیاں ویکھیا لیکن جس وقت دے والدین انمول تحفہ اس دنیا تے اس جہاں تو چلے جاندے پھر پتہ لگدا اس جگ وچ کنج دی وقت گزارنا ہے اس جگ دے وچ کنج دی زندگی گزارنی ہے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں حضرت امیر المومنین حضرت عمر خطاب دا دور پا کے تے آپ دی بارگاہ دے اندر ایک غلام آ گیا تے غلام نے آ کے جڑے جملے حضرت امیر المومنین دی بات تک جتے ذرا جملے سنے آئے کہندا حضور میری ماں بزرگ ہو چکی ہے بڑی بڑھاپے دے اندر پہنچ چکی ہے تے جس وقت میری ماں نظر بھی نہیں آوندا تے میں اپنی ماں نو اٹھا کے نا تے واش روم تک لے کے جانا پیشاب کراون واسطے تے حضرت جی میری ماں دا میدا اتنا کمزور ہو گیا ہے کہ میری ماں رستے وچ جاندیاں میرے اوتے پیشاب کر دیندی ہے تے دسو صحیح ذرا میں اپنی ماں دی اتنی خدمت کرنا میرا حق ادا ہو گیا کہ نہیں ہویا. امیر المومنین پہلے مسکرائے لکھن والے نے کمال لکھے تھوڑی دیر تو بعد حضرت امیر المومنین دیاں چیخاں نکل گئیاں. آپ کہندے نے جوانہ تو حق ادا ہوندی گل پیا کرنا ہے کہندا حضرت جی جس وقت امیر المومنین دی بارگاہ وچ گل پیا سناندا ہے کہندا حضور بچپن دا زمانہ تے ساڈی ماں بھی سانو چکدی تے اسی بھی پیشاب کردے نے ساں تے اج اسی بھی اپنی ماں نوں اٹھانے تے ساڈی ماں ساڈے تے پیشاب کر دیندی. امیر المومنین کہندے نے پتر نیت دا فرق ہے بیٹا نیت دا فرق ہے. سنو نبی دے غلاموں جس وقت اتنی گل کیتی تے آکھیا نیت دا فرق اے وے کہ جس وقت ساڈی ماں تیری ماں تینوں چکدی سی تیری ماں تینوں چک کے راہ سواندی سی کہ تو ماں دے پیشاب کر دینے سا تے ماں دعا کردی سی اللہ میرے شالہ پتر دی زندگی لمبی ہو جاتی ہے. تو اپنی ماں نو لے کے جانا ہے میدا کمزور ہو گیا ہے ماں تیری بزرگ ہو چکی ہے تے جس وقت ماں نو لے کے جاویں تے ماں تیرے تے پیشاب کر دیندی ہے تے تیرے دل چ دعا نکلدی ہے مولا میری ماں ہن بزرگ ہو چکی ہے ایدی عمر کافی زیادہ ہو چکی ہے بیمار ہو گئی ہے اللہ اینو پردہ عطا فرما. آکھیا صحابی تیرا تے تیری ماں دا فرق اے وے کہ جس وقت تو اپنی ماں تے پیشاب کرنا سیں او ماں دعا کردی سی مولا شالا میرے پتر دی زندگی لمبی ہو جائے تے اج جس وقت تیری ماں تیرے تے پیشاب کر دیئے تے تو کہنا مولا میری ماں نو پردہ دے دے. آکھیا تو تے حق تے ساری زندگی دے حق ادا ہوندی گل پیا کرنا ہے. کوئی صحابی رسول سن لے تو تے اپنی ماں دے ایک لمحہ دا بھی حق ادا نہیں کر سکتا ساری زندگی دا
حق کی گل پیا کرنا ہے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں اے والدین بڑے عظیم تحفے ہیں. والدین بڑا انمول تحفہ ہے. اج انہاں نال پیار کر لو, اج انہاں دے نال محبت کر لو. رب کعبہ دی قسم اے زندگیاں گزر جان گیاں, زندگیاں بیت جان گیاں, لیکن اے جنہاں نے والدین نال پیار, والدین نال ادب, والدین دی عزت کیتی ہے, رب کعبہ دی قسم انہاں ایتھے بھی مقام پا لیا تے اگلے جہان میں مقام پا لیا. آخری بات سن لو, مصطفیٰ کریم امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے غلاموں, مدینے دے تاجدار آقا نال پیار فرمانے والوں, نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نال محبت کرنے والوں, والدین رب نے کنیاں شاناں عطا کیتیاں, کتنا مقام عطا کیتا ہے. اے میں ماں دی گل سنائی آؤ, پھر باپ دی گل بھی سن لو. کہ جڑا اپنے باپ دے نال پیار کردا ہے, محبت کردا ہے, رب اونوں کنیاں کے شاناں عطا فرما چھڑدا ہے. میرے مصطفیٰ کریم امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا, حضور فرماندے نے جڑا دنیا دے اوتے رہ کے اپنے باپ نو ایک پانی دا گلاس پلاندا ہے, میرے مصطفیٰ کریم امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں کل مدینے دا تاجدار اپنے ید اللہ والے ہتھاں دے نال اس بندے نو حوض کوثر عطا فرماؤں. صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں, اے والدین بڑے عظیم تحفے نے, والدین بڑے عظیم ہستیاں نے. جس وقت اے والدین کا سایہ اس جہاں تو چلے جائے, انہاں گڑیاں تو چلے جائے, پھر پتہ لگدا ہے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں, آپ نے جملے سن لو. ایک باپ ہے تے اودے 4 پتر نے. اگر جی جملے سنیا, ایک باپ تے اودے 4 پتر, تے باپ بڑا بیمار ہو گیا ہے. او باپ اج بیمار ہو گیا جڑا مصریاں دے پیچھے دیاریاں لاندا رہیا ہے. اج اسی بڑے بڑے عہدیاں تے فیض یاب ہو گئے, بڑا مقرر بن گیا, بڑا خطیب, بڑے بڑے وکیل بن گئے, بڑے بڑے معاملات ہو گئے, تے اسی کہنے ہیں جی والدین نو کس گل دا پتہ ہے. اج او باپ بیمار ہو گیا تے 4 پتر نے. جس وقت باپ بیمار ہویا, سب تو چھوٹے پتر نے اپنے 3 ویراں نو کٹھیاں کر لیا تے کٹھیاں کر کے کہندا یارو ساڈا باپ بیمار ہو گیا, دی دوائی دا بھی خرچہ ہے, اے دے کھانے دے بھی اخراجات نے, دی رہائش دے بھی اخراجات نے, دے لباس دے بھی اخراجات نے, تے آؤ بیٹھ کے کوئی سلام مشورہ کریے کہ کی معاملہ ہونا چاہیے. ہن چھوٹا سب تو جڑا پتر سی وہ کہنے لگا کہ اسی انج کرنے ہاں کہ جن نے باپ نو لینا ہے انہیں جائیداد وچوں کوئی حصہ نہیں لینا. جن نے باپ نو لینا ہے جائیداد وچوں انہوں کوئی بھی مال, کوئی بھی حصہ, کوئی شے نہیں ملے گی. حضرت جی امتحان بڑا اوکھا سی. 3 ویر جس وقت اکٹھے ہوئے تے اکٹھے ہو کے کہنے لگے کہ ہن کی کریے, اے چھوٹے ویر نے تے بڑا مشکل مسئلہ کھڑا کر دیتا ہے, کیڑا معاملہ ہونا چاہیے. جس وقت انہاں جا ویلا گزرن کا چند منٹ دا ٹائم دے, ذرا سی آپس دے اندر کوئی سلام مشورہ کر لئیے. جس وقت سلام مشورہ آیا, انہاں آکھیا اے چھوٹا ویر بڑا سیاںا پیا بندا ہے, تینوں کہنے آ پیو تو رکھ لے تے جائیداد سانوں دے دے. پیو تو رکھ لے جائیداد سانوں دے دے. جس وقت فیصلہ ہو گیا, انہیں آکھیا منوں منظور ہے. انہیں بڈھے باپ نو نال لیا تے جا کے اپنے گھر تے اپنی بیوی نو کہنے لگا پلیے پیو میرے حصے دے اندر آ گیا. پیو میرے حصے دے اندر, او بھی اگوں کوئی نسلی سی. انہیں نال سینے لا کے آکھیا یہ تیرا پیو نہیں ہے تے میرا بھی پیو ہے. میں آکھیا تیرا پیو نہیں ہے میرا بھی پیو ہے, پریشان نہ ہو, زندگی دے اندر دی خدمت دے اندر گزار دیواں گی, زندگی دے اندر ادب تے احترام کراں گی. جس وقت گزریا بابا جی, بابے دا آخری ویلا آ گیا. بابے دیاں جس وقت آخری گھڑیاں آئیاں تے بابا کہنے لگا اپنے سب تو چھوٹے پتر نو, پتر جا میرے وڈے پتراں نو بلا کے لے کے آ. انہوں نے کہا جی باپ پہ جاندا جی آخری واری آ کے مل لو. اج باپ آخری واری جا رہا جی, تے جس وقت چھوٹے پتر نے گلیاں چ دوڑ لائی تے جا کے پوچھدا پیا ہے اپنے ویراں نو, آندا آجو اج باپ نال آخری واری مل لو. باپ جا رہا جی, کبھی والدین نو ستایا نہ جی. جس وقت چھوٹا پتر گلیاں دے اندر پہ دوڑدا تے وڈا بھرا کہنے لگا جا چلا جا, آسانیاں ہونا, جے انہوں سامبھیا ہی اج فوت ہو جائے گا تے تو ہی سنبھال لئی. جس وقت چھوٹا پتر دیاں چیخاں نکل دیاں تے دوڑدا دوڑدا واپس آ گیا. جس وقت دوڑدا دوڑدا واپس آیا, بوڑھے باپ دی ہائی نکلی, کہندا پتر ویر آ گئے نہیں. آندا ابا اج انہاں نہیں آنا, اج انہاں آن تو انکار کر دیتا ہے. باپ کی اس وقت چیخاں نکلیاں. بابا جی باپ نے اج ہاتھ چکے تے ہاتھ چک کے دعا کی, کہنا مولا اے میرے چھوٹے پتر نے میری ادب تے احترام دے اندر زندگی گزاری ہے, اللہ کبھی بھی زندگی دے اندر کسی چیز دی محتاجی نہ ہوے. بابا جی بس باپ دے سینے چ جڑی ہائی نکلی, دعا نکلی, آخری جملے سن لیا جے. باپے دے سینے چ جڑی ہائی نکلی, اتلو باپے دا انتقال ہو گیا ہے. پتر چیخاں مار مار کے پیار ہوندا ہے, لوکو اج میرا ویڑا اجڑ گیا جے, وے لوکو اج میرا باپ اس دنیا تو چلے گیا جے. باپ کی تدفین ہوئی. بابا جی پہلی رات آئی تے ستا, خواب کے اندر ایک نیک بندے آئے, وہ آ کے کہنے لگے نے اوے اٹھ نیک بندے آ, ساری زندگی اپنے باپ کی خدمت کیتی ہے, فلاں جگہ تے چلا جا, 10 درہم پے نہیں انہوں نے لے کے اپنے استعمال دے اندر کر. ہن بابا جی وہ لالچی نے سی, کہندا دسو بابا جی وہ 10 درہم دے اندر رب دی کوئی رحمت کوئی برکت ہے یا نہیں؟ آکھے نہیں, انہوں
دے اندر برکت کوئی نہیں. کہنا نہیں منو نہیں لوڑ جی میں نہیں لینے. دوسری رات تے پھر وہی بزرگ آ گئے. انہاں کہیا اٹھو نوجواناں ساری زندگی باپ دی خدمت کیتی یا فلاں جگہ تے 5 درہم پے نہیں تے جا کے لے لے. کہندا پھر وہی سوال کہندا بابا جی دسو انہاں دے وچ برکت ہے یا نہیں ہے؟ بابے ہوری کہندے نہیں اودے وچ برکت کوئی نہیں. کہندا منو نہیں لوڑ. تیسری رات آئی تے جس وقت تیسری رات دے لمحات آئے تے جس وقت پھر وہی بابا جی آئے آ کے کہندے نے اٹھ باپ دی خدمت کرن والیا فلاں جگہ دے تے 1 درہم پیائی جا کے لے لے. کہندا بابا جی انہاں دے وچ برکت ہے؟ آکھیا اج ہاں برکت ہے. بابا جی جس وقت انہوں نے درہم نو لیا سویر ہوئی اس مقام تے گیا درہم لیا. درہم لین تو بعد لالچ تے ہے ہی کوئی نہیں سی. انہیں آکھا چلو 1 درہم دی مچھی لینے ہاں جا کے بیوی بھی کھائے گی بچے بھی کھان گے رب دا شکر ادا کر لواں. جس وقت مچھی رہی تے بابا جی چلدا چلدا گھر پہنچیا جا کے کہندا ہے چلیے کملی ہے میں 1 درہم نو ملیا سی تے میں مچھی لے کے آ گیا. تے جس وقت اودی بیوی نے انج کر کے مچھی نو چاک کیتا تے بیوی دیاں چیخاں نکل گئیاں. کہندی سر تے سائیں سر تے تاج ذرا آئی ہو رہا. آکھیا کی گل ہوئی ہے؟ آکھیا ویکھ اس مچھلی دے اندروں ہیرے نظری پہ اوندے. آکھیا اس مچھلی دے اندروں ہیرے نظری پہ اوندے نے. بابا جی اے انج کر کے انہیں 2 ہیرے کڈے تے چلدا چلدا نا سنیارے دے کول چلا گیا. جا کے کہندا سنیارا جی ویکھیا جے ہیرے. جس وقت انہیں ویکھیا نا تے مسکرا کے کہنے لگا میں تے نہ دھوکھا تے فریب نہیں کر سکدا. کیوں تو ساری زندگی باپ دی خدمت کیتی. جس وقت والدین دا بندہ خدمت گزار بن جائے پھر دنیا میں انہوں نے ہاتھ چومدی انہوں نے شانہ مقام رتبے عطا فرما چھڑدا ہے. آکھا میں تے نہ دھوکھا فریب نہیں کر سکدا میں تے نہ کوئی بھی آئندہ کام نہیں کر سکتا. کیوں تو ساری زندگی اپنے باپ دی خدمت کرتا رہا. بابا جی اس وقت انہیں 2 ہیرے پڑے. کہندے انہاں دی قیمت کون دے سکتا ہے؟ انہیں کہا اس وقت دا بادشاہ تے او دے سکتا ہے. جس وقت دے بادشاہ دے کول جا کے ہیرا پیش کیتا انہیں اپنے جتنے بھی رفقاء نوں بلایا. انہیں کہا ادھر ہیرا چیک کرو. ہیرا دیکھا گیا آپس دے اندر انہاں دی سلام مشورایا. انہیں کہا بادشاہ ہیرا ہاتھوں نہ جان دئی جتنا ادا سودا لگ دئی جتنا ریٹ لگ دئی اینو دے دے تے ہیرا خرید لے. جس وقت بادشاہ نے گل سنی انہیں 40 اونٹ بابا جی جس وقت سامان دے نال سونے تے چاندی دے لدے. آکھے نوجواناں اے لے لے تے اے ہیرا منو دے دے. جس وقت 40 اونٹ ہیرا تے چاندی دے لے تے بادشاہ کہندا اور بھی ہیرا ہے. نوجوان کہندا ہاں جی ایک اور بھی ہیرا ہے. آکھے جاؤ بھی لے آ. آکھے بادشاہ اگے سودا کیتا تو سودا لایا تو ریٹ لایا تو لیکن وہ ہیرا داں گا ضرور لیکن ریٹ تیرا نہیں ہوئے گا ریٹ میرا ہوئے گا. آکھے جا ہیرا لے کے آ. بابا جی جس وقت ہیرا آ گیا ہیرا لے کے آیا. انہیں آکھا 100 اونٹ سونے تے چاندی دے لواں گا. بادشاہ نے آکھا جا دیتے. بابا جی 140 اونٹ لے کے جس وقت گیا باپ دی ساری زندگی خدمت ادب تے احترام کیتا. زندگی دے اندر رنگ کی لگا ہے. 3 دن ہوئے نے باپ نو گیا سینے چوہائی نکلی سی. رب نے پورے علاقے دا بادشاہی بنا چھڑیا. پورے علاقے دی بادشاہی مل گئی. بابا جی اے والدین عظیم تحفہ انمول تحفہ ہے. انہاں نال پیار کر لو ادب احترام کر لو. جڑا والدین دا ادب گزار بن جاندا ہے دنیا دے اوپر وی اونوں شاناں مل جاندیاں نے آخرت دے اندر وی مقام مل جاندا ہے. قبول فرمائے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. قل یا